میں محبت دی گل کرنا ہو چین دیندا اے آرام دیندا اے نام حسین دا سینہ ٹھار دیندا اے سبحان اللہ ایک بار پھر کیا سبحان اللہ میں تو انہوں پچھلے جمعے حدیث سنائی ہے جدو حضرت حسین پیدا ہوئے نا کہ حضرت علی نے نام رکھا سی جعفر کہ مستدرک حاکم دی حدیث ہے کہ حضور علیہ السلام پتہ کرنا ہے نا مبارک دینا ہے کہ آپ فرمانے علی میرے نواسے شہزادے دا نام کی رکھیا ہے تو کہندے نے حضور میں دا نام جعفر رکھیا ہے چونکہ بڑے بھرا دا نام ہی جعفر سی نا اللہ دے رستے قربانی دے گیا تو میں دا نام جعفر رکھ دیتا ہے نبی پاک علیہ السلام فرماتے ہیں علی اللہ کریم نے اسمانہ تو جبریل نو کلے آئے ایدہ نام جعفر نہیں ایدہ نام حسین ہے رضی اللہ تعالیٰ اے نبی پاک علیہ السلام دے نواسے اس واسطے میں محبت نہ پیار نہ عرض کرنا چاہنا چین دیندائے قرار دیندا اے بھئی نام حسین دا سینہ ٹھار دیندا اے اگر تکلیف نہ سمجھو تے 10 محرم الحرام ہے میرا دل کرتا ہے کہ رل مل کے پڑھ لیے ذرا چین دیندا اے جڑے جوان رو گونگے نہ بولو جڑے بولن جو گے پڑھو چین دیندا اے قرار دیندا اے بھئی نام حسین دا سینہ ٹھار دیندا اے او کو نانا موڑے آتے چیندا سو خدا دی بہنگو سے دیندا زبان چسا کے تے اتار دیندا اے بھئی نام حسین دا سینہ ٹھار دیندا اے چین دیندا اے قرار دیندا اے بھئی نام حسین دا سینہ ٹھار دیندا اے اللہ پاک نے مقام حضرت حسین و عطا فرمایا لیکن کہانی بنڈ نہ کریا کرو بڑا حسن ہے چھوٹا حسین ہے میرا حسن بھی آلہ میرا حسین بھی آلہ ادھر توجہ کریا جے میرے علی دا بیٹا ابو بکر بھی آلہ میرے علی دا بیٹا عمر بھی آلہ میرے علی دا بیٹا عثمان بھی آلہ ادھر سنیا جے میرے حسین پاک دا بیٹا ابو بکر بھی آلہ میرے حسین پاک دا بیٹا عمر بھی آلہ میرے حسین پاک دا بیٹا عثمان بھی آلہ اگے سنیا جے ذرا میرے حسن دا بیٹا ابو بکر آلہ میرے حسن دا بیٹا عمر آلہ میرے حسن دا بیٹا حضرت عثمان آلہ ادھر 3 نسلان دے اندر علی دے 3 پتران دا نام ابو بکر عمر عثمان ہے اللہ ذوالجلال دی قسم ہے حسین دے 3 بیٹیاں دا نام ابو بکر عمر عثمان حسن دے بیٹیاں دا نام جاؤ کربلا دے 72 شہیداں دے اندر جتے اج میرے حسین دی قبر روزہ پاک ہے اتے میرا ابو بکر بھی دفن ہے میرا عمر میرا عثمان بھی دفن ہے جڑے حسین دے پائی ابو بکر دفن ہے حسین دے پائی عمر عثمان دفن ہے اللہ ذوالجلال دی قسم ہے اللہ پاک نے یہ آپس دے اندر محبتاں تے پیار رکھیا سی چونکہ قرآن کہندا ہے اللہ فرماتے نے رحماء بینہم تراہم رکعا سجدا یبتغون فضلا من اللہ ورضوانا اللہ پاک فرماتے ہیں میرے نبی دے صحابہ آپس دے اندر محبتاں والے پیار والے آپس دے اندر محبتاں کرن والے انج ادا ترجمہ سنو ذرا آپس وچ پھلاں دی بہار بن گئے کافراں دی ننگی تلوار بن گئے نبی پاک دے صحابہ دا پیار قرآن کے اندر رحماء اشداء علی الکفار کافران دی ننگی تلوار نے آپس بچ پھلاں دی بہار نے اللہ پاک نے یہ مقام صحابہ و عطا فرمایا توجہ کرنا ذرا نبی پاک نے صلوات و سلام دے نواسے حضرت حسین پاک دی عظمت سننا ذرا میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام ان کر کے صحابہ دی محفل دے اندر تشریف فرما نے حضرت حسین چلدے اوندے نے نبی پاک دی طرف آ رہے نے کیا فرماتے نے میرے صحابہ تہاڈا دل کردا ہے جنتی شہزادہ ویکھن دے جنت دا نواب ویکھن دی دل کردا ہے عرضاں کردے جی حضور
ویکھنا چاہنے آ کیونکہ صحابہ تے جنت دی طرف دے اندر رہندے میرے پیغمبر فرماتے نے اچھا جی جنتی نوجوان ویکھنا جے اج میرے پیغمبر نے اشارہ فرمایا آپ فرماتے نے فَلْيَنْظُرْ إِلَى الْحُسَيْنِ فرماتے ہیں میرے حسین متق لاؤ یہ جنتی شہزادہ حضرات توجہ کرنا دراؤ اللہ پاک نے عزتاں عظمتاں تا فرمایا اس واسطے سے میں عرض کرنا چاہنا ہر بے مثال آقا دا رتبہ کمال آقا دا اللہ پاک نے میرے پیغمبر دے گھرانے میں شانہ دا فرمایا ہر بے مثال آقا دا رتبہ کمال آقا دا نبی پاک علیہ السلام دے گھر والے تے صحابہ میرے پیغمبر دے در والے سنو ذرا میرے پیغمبر دے دوارے تے بیوی بچے قربان کرن والے مال و دولت قربان کرن والے اللہ ذوالجلال دی قسم ہے چار بیٹے صحابیہ قربان کر دیتے نے او نبی پاک علیہ السلام دے صحابہ کر بے مثال آقا دا رتبہ کمال آقا دا تے میں بلال دی گل کراں ماراں تے ماراں کھا کے رب نو پکاردا ماراں تے ماراں کھا کے رب نو پکاردا سب تو بڑا محرم دا سبق جے محرم الحرام سب تو بڑا سبق اللہ دی توحید دا اللہ دی وحدانیت دا اللہ دی الوہیت دا محرم حرمت والا ہے 4 مہینے حرمت والے رجب شعبان ذیقعدہ ذوالحج اور محرم کتنے مہینے نے 4 حرمت والے اچھا مانا حرمت والا بلا کی آج دے نہیں قرآن آندہ ہے جدوں دا اللہ نے زمین اسمان پیدا کیتا ہے اللہ نے 12 مہینے بنائے کتنے قرآن کہہ رہا ہے جدوں دا اللہ زمین اسمان پیدا کیتا ہے مہینے کتنے بنائے 12 کئی بندے نے آیا میں تنگی فنگی جانے تو انہوں پتا ہے جو ہن 13واں مہینہ ہے اگر اللہ نے سنا ہے یہ بڑا بڑا گناہ ہے رب نے فرمایا مہینے کنے نے 12 بولتے نہیں 12 تے 12 درو 4 میں حرمت آ کافر لوگ جڑے سن وہ اپنی جنگ و جدل ختم کرتے تھے جدو حرمت والا مہینہ شروع ہو جاتا تے مانا کہ میں ایک مثال تاں یعنی محرم الحرام حرمت والا ایک گناہ جڑا بندہ موڑ کھنڈے چ بیٹھ کرتا ایک گناہ جڑا بندہ خانے کعبے حرم وچ کرتا کوئی فرق ہے احرام بنیا ہوئے اللہ دا گھر بیت اللہ ہے تو بندہ اتھے کوئی برائی کرے چے جائے کہ بندہ موڑ کھنڈے ہی برائی کرے فرق ہے ان کی فرق ہے گائے رمضان اپنا محرم میں گناہ کرنا این جی جرم ہے گا جی میں خانہ کعبہ گناہ کرنا ہے چونکہ کعبہ بھی حرمت والا ہے تے محرم بھی حرمت والا تے اسی محرم کی کر دے پہ اسی اللہ تعالیٰ دی ذات نو چھڑ کے تے اسی غیر اللہ دی پوجا پاٹ شروع کیتی ہے کیا محرم دی ایک قدر ہے جس محرم دے اندر عاشورہ 10 محرم الحرام میرے نبی فرمایا جڑا میرا امتی روزہ رکھتا ہے میں اللہ دا نبی امید کرنا اللہ دے 2 سالاں دے گناہ معاف فرما دے کیسا اعزاز حضور فرمایا 1 سال جڑا لنگ گیا ہے تے 1 سال جڑا آن آ جڑے کر لینی وہ بھی معاف جڑے اگوں کرے گا وہ بھی معاف یہ میرے پیغمبر دی حدیث ہے میرے معبود دی حدیث ہے ایسی کی کیتا ہے سنت کی ہے کہ نبی پاک نے بول دے نہیں اچھی بولو میں بھی کوئی نہیں رکھا ہے گا ایڈا کابروں نہیں میں بھی ستا ہی رہ گا روزہ رکھیا یہ میرے معبود دی اسی مسلمان ہیں نا اسی کہا جس دن حضور روزہ رکھا ہے اسی اس دن پانی پیاوان گے لوگ اسی پیون دے گا کہ نہیں اسی بجائے اس دے حضور دی سنت تے چل دے
اس دن روزہ رکھ دے، اسی اس دن ٹپ رکھ دیتے ہیں، پیو رج رکھ۔ محرم اس واسطے آئے دی حرمت پمال کرو، اللہ دی توحید دی تذلیل کرو، نبی دی سنت دی مخالفت ہوئے، کیا اس لیے آیا ہے؟ اسلام نے تے صبر دا حکم دیتا ہے، بما صبروا جنت وحریر، اللہ نے جنہ صبر کیتا ہے انہاں لیے آسان ریشم والی جنت تیار کی۔ اسی محرم دی قدر ہی نہیں سمجھتے، اللہ سانو محرم دی قدر کرنے دی توفیق عطا۔ محرم الحرام مسیتے کو بندہ ہوندا نہیں، میرے حسین پاک قربانی دے رہے ہیں، کہنے لگے تہاڈی کو آخری خواہش ہے؟ فرمایا ہاں، میں چاہنا میں نماز پڑھتا ہوں تے اللہ دے حضور پیش ہو جاؤں۔ اے ہے درس کربلا، اے ہے سیرت امام حسین رضی اللہ تعالیٰ عنہ۔ سرکار مدینہ جناب محمد رسول اللہ، نبی پاک علیہ السلام دا نام ہے تے محبت دے نال پیار دے نال درود پاک پڑھیا کرو، جناب محمد صلی اللہ علیہ وسلم۔ میرا دل کرتا ہے میں تھوڑا ایمان تازہ کراں، منہ میٹھا کراں ذرا، کون میرا حسین، کون میرا حسین، ایویں تے نہیں جاندا زمانہ حسن نو، ایویں تے نہیں جاندا زمانہ حسن نو، اچیاں شانہ والائے نانا حسن دا، ایویں تے نہیں جاندا زمانہ حسین نو، اچیاں شانہ والائے نانا، اچیاں شانہ والائے نانا حسین دا، ایویں تے نہیں جاندا زمانہ فاطمہ نو، اچیاں شانہ والائے ابو فاطمہ دا۔ اللہ پاک نے نسبت بڑی اعلیٰ تے عطا فرمائی۔ آؤ جڑی گل میں سمجھانی چاہنا، میرے امام حسین رضی اللہ تعالیٰ مکہ پاک کو نکلے، 7 ذی الحج تے میرا امام حسین نکل پہ آئے، کربلا دے میدان دے اندر پہنچن تو پہلے جدو امام مسلم کوفے دے اندر گئے، جدو پہلی نماز مغرب دی پڑھائی، کہن والے طریقہ دے لکھی آئے، 30,000 کوفی نے بیعت کی دے، کہنے لگے اسی امام حسین لی تیار، ساڑی جان ساڑا مال اولاد حاضر ہے۔ انہاں جدو بیعت کی دینا، اگلے دن فجر دی بیعت، پھر ظہر دی بیعت، پھر عصر دی بیعت، پھر مغرب دی بیعت، لوگ قافلے بدے جاندے نے۔ امام مسلم نے تحریر لکھی، حسین تشریف لے آؤ، حالات بڑے سازگار نے، تشریف لے کے آؤ۔ حضرت امام حسین اپنے بچیاں نو نال لے آؤ، گھر گھر دے جی نال لے۔ میرا امام حسین مکیوں نکل پہ آئے، آج رستے دے اندر ہی نے تے گورنر جڑا ظالم بیت اللہ بن زیاد انہیں اعلان کیتا، جڑا بندہ مسلم بن عقیل دی بیعت دی توڑے گا انہوں میں قتل کر دیاں گا، مار دیاں گا۔ یہ جڑے نعرے مارن والے سن، یہ جڑے شور شرابہ کرن والے، یہ جڑے خط لکھن والے، چٹھیاں پان والے، بلان والے، یہ ساری ہوڑی ہوڑی فرار شروع ہو گئے، حتیٰ کہ فجر دی نماز دے اندھیرے دے اندر امام مسلم کلے رہ گئے۔ کٹ تو کٹ 30,000 لا لو، کئیاں تو بڑے دستے 30,000 کربلا دے 72 شہیدان دے اندر ایک شہید نہیں ہے گا کوفے، کوئی ایک بھی خاندانی نہیں سی، کوئی ایک دا بھی خون اصلی اور نسلی نہیں سی، کوئی ایک بھی غیرت مند نہیں سی، جڑا کہ ہو کے سینہ تاندہ آل رسول الباد جائے جے پہلے میرا سینہ آتا ہے۔ یہ دا معنی کی بلایا گیا، دھوکا دیتا گیا، بلا کے بے یارو مددگار چھڑیا گیا، تے گلاں صحابہ نال کر دیو گا۔ معصوم بیٹا لے کے حضور دی صحابی آگئی، دودھ پیندا بچہ، حضور انہوں بھی جہاد تے لے جو، فرمایا کی کرے گا؟ حضور میں نہیں پتا ٹرن جوگا نہیں،
پر جدو تواڈے ال کافر دا تیر آئے اینو اگے کریا جے تواڈی ڈھال بن جائے گا شہید ہو جائے گا تے تواڈی اللہ حفاظت کر لے گا تے میں شہید دی ماں بن جاؤں. انہاں دے بارے پھر گلاں احد دے میدان میں شور ہو گیا نا حضور علیہ السلام شہید ہو گئے. ایک خاتون بوڑھی خاتون سبحان اللہ مدینہ پاک کو دوڑ پہنچی. صحابہ دا ایک گروہ ملیا کہنے لگی حضور دا کی حال کہنے لگے تیرا خامن شہید ہو گیا. حضور سلامت نے اچھا الحمدللہ. اگے دوڑی انہاں کہا تیرا بیٹا شہید ہو گیا حضور سلامت. اگے دوڑی حضور دا کی حال کہنے لگے تیرا باپ شہید ہو گیا. حضور سلامت نے اگے دوڑی حضور دا کی حال کہنے لگے تیرا بھائی بھی شہید ہو گیا. چار رشتہ دار باپ بیٹا بھائی خامد چاروں شہید نے. ذرا تصور ہے خاتون خاتون ایک عورت ذات ہے بیٹے دی شہادت سن لی سائیں شہید باپ شہید بیٹا شہید. کہنے لگی حضور دا کی حال ہے کہنے لگی حضور سلامت نے خدا دی قسم ایسا جملہ بولے قیامت تک ممبر و محراب جڑا ہے اس جملے نو بیان کرتا رہے گا قیامت تک روز روشن دی طرح. حضور دی زیارت کر کے کہندی کل مصیبت بعد کا جلل حضور تانوں ویکھ لے تے مینوں بیٹا باپ بھائی خامد بھول گئے. یہ صحابہ حضور دے کرانے نال آپ دی ذات نے اتنا پیار کر دے تے انہاں 30,000 جو کوئی ایک بھی اگے نہیں آیا. ایک امام مسلم نے شہید کر دیتا گیا. ٹائم تھوڑا ہے شہید کر تو پہلے آپ نے جب حالات دیکھ لیا آپ نے پھر دوبارہ خط لکھا فرمایا میرے بھائی حسین کوفے نہ کوفی لا یوفی اے جے جملہ افا یوفی دا معنی ہوندا وعدہ خلاف. فرمان لگے حسین کوفے نہیں آ کوفی لا یوفی انہاں وعدہ وفا نہیں کیتا حسین تسی کوفے. یہ چٹھی لکھ دی آپ رستے چی نے تے آپ نے چٹھی مل گئی کہ امام مسلم شہید ہو گئے. آپ نے واپسی کا ارادہ بھی بنایا تے مسلم دے بھائی کہنے لگے حسین ساڈا ویر شہید ہو گیا اسی جاواں گے اودا جنازہ پڑھاں گے انہوں کفن دیاں گے انہوں دفناواں گے واپس ہوں نہیں جانا. آپ کو لڑن گئے سن آپ معصوم بچے لے کے جنگ کرن گئے سن نہیں جنگ مسلط کیتی گئی. اس بدبخت اللہ انہوں دی قبرہ اگ نہ بھر دے جنہ نبی دے گھرانے تے ظلم کی. اور یہ عقیدہ سن لو میرا عقیدہ جڑا حسین دا قاتل ہے وہ بھی لعنتی جڑا حسین دے قتل وچ معاون ہے وہ بھی لعنتی ہے جڑا حسین دے قتل دے اندر خوش ہویا ہے وہ بھی بدبخت دنیا دا کمینہ ذلیل ہے. میرا حسین تے جنت دا شہزادہ ہے بھئی یاروں مددگار چھڈیا. آپ اجے کوفے پہنچے نہیں کربلا پہنچے نے اگوں قافلہ آ گیا گورنر عبید اللہ بن زیاد انہاں نال اوتھے مذاکرات شروع ہوئے. ہر گل دا گورنر نے انکار کیا. میرے حسین فرماتے نے ٹھیک ہے پھر تیرا ارادہ لڑائی ہے تو میں بھی تیار. قرآن نے گل کی تھی بھی ای ارض تموت جتے انسان دی اللہ نے موت لکھی ہوتی نا اتنے بندہ جانتا. تو میرے حضور علیہ السلام نے کی فرمایا صحیح حدیث پاک آپ علیہ السلام دے ہاتھ دے اندر ایک شیشی آپ علیہ السلام نے خواب لے کے ہاتھ دے شیشی آپ دی عمر مومنین زوجہ محترمہ پوچھتے ہیں حضور خیر تے فرمایا ہونے میں جتھے میرے نواز سے شہید ہونا میں اتھوں آیا میں
میں مقتل حسین تو آیا جتھے میرے شہزادے نے قربانی دینی ہے میں یہ میرے پیغمبر نے حدیث فرمائی ہے اور میرے محبوب کی حدیث حق اور پھر میرے عالی مقام اتنے جانا سی ایک قربانی دینی سی کیونکہ میرے حضور نے سرکار مدینہ جناب محمد الرسول اللہ محبت نہ پیار نہ درود پاک پڑھو جناب محمد صلی اللہ علیہ وسلم دے نواسا جنانا جان دی حدیث تے عمل کر دے پہنے اپنی جان دا نظرانہ پیش کر دے پہنے اللہ ذوالجلال دی قسم ہے یہ در کربلا دے اندر میرا حسین وہ در کوفے دے اندر امام مسلم شہید ہو گئے نے تے کوفے دیاں گلیاں دے اندر امام مسلم دے دو شہزادے پھردے نے ایڈے بے وفا نے ایڈے بد کردار نے کسے بندے نے امام مسلم دے شہزادیاں نو رکھنا گوارا نہیں کیتا انی تکلیف دیتی اتنا پریشان کیتا گیا امام مسلم دے شہزادے کوفے دیاں گلیاں دے اندر بیاروں مددگار پھردے نے امام مسلم شہید ہو گئے نے انہاں نو کوئی رکھن والا نہیں اہل دل نے انج ترجمہ کیتا ہے آندے نے اسی مسلم دے بچے ہاں لا وارث اسی مسلم دے پتر ہاں لا وارث سانو کوئی نہیں مکے پہچان والا کول امی نہیں کول ابو نہیں ویر کوئی موٹیاں تے چان والا کوئی بندہ تیار نہیں ادھر کربلا سج گیا ہے میرے مامیو حسین ڈٹ گئے نے کیوں نہ ڈٹ دے خون محمد پاک دا میرے پیغمبر دا نواسا جنتی شہزادہ علی دا لال فاطمہ دا زہرا دا جگر گوشہ ہے تے میرے حضور علیہ السلام اتنا پیار کردے سن حسین پاک دے نال اتنی محبت کردے سن حسین پاک دے نال میرے نبی نے ممبر چھڑ دیتا انج حسین ابن علی آئے حسن ابن علی آئے لمبیاں قمیضاں پہنیاں تھوڑا جہا قمیض قدماں دے تلے آئی تے گر گئے میرے نبی نے جمعہ چھڑیا اپنا پاک ممبر چھڑیا میرے نبی تھلی اتر گئے آپ نے حسن پاک حسین پاک نے چکیا آپ نے انج کر کے سینے لگا کے فرمایا انما اموالکم و اولادکم فتنہ آپ فرماتے ہیں صحابیو رب نے سچ کیا ہے مال تے اولاد ازمائش ہوندی ہے میرے بیٹے گرے نے انہاں دی تکلیف مینوں گوارا نہیں کتے میرے پیغمبر فرماتے ہیں ہمارے آنا یا میرا دنیا آپ فرماتے ہیں لوگوں میرا حسن پاک میرا حسین پاک میرے دنیا دے دو پھول نے نبی پاک نے پھلنا نہ تشبیح دیتی ہے حضرت توجہ کرنا ذرا ادھر میٹ سج گیا ہے میدان کربلا سجیا ہے ایک پاس ظلم دی داستان ایک پاس حق دی داستان میرے امام حسین رضی اللہ تعالیٰ دا بیٹا بھی شہید ہو گیا پانی بند کر دیتا گیا تے آپ اپنے بیٹے نو دفنان دے پہنے اللہ پاک دی پھر بھی اللہ پاک دی نافرمانی نہیں کیتے صبر دا دامن نہیں چھوڑیا جو کہ نانا محمد کریم اماں فاطمہ زہرا بابا علی حضرت امام حسین نے صبر دا دامن نہیں چلیا اہل دل نے انج ترجمہ کیتا ہے اپنے چھوٹے جے بیٹے نو اٹھایا او دی قبر بنائی دفن کر دے پہنے فرماندے نکی جے قبر کڈ حسین نے پتر نو دفنا دتا اللہ مالکا حسین نے کچھ نہیں رکھیا پلہ چھاڑ حسین وخا دیتا پھر بھی صبر دا دامن نہیں چھوڑیا پھر اپنا وقت آگے کہنے لگے تیری کوئی تمنا ہے فرماندے میں نماز پڑھنی چاہنا میرا دل کرتا ہے نبی دا نواسا حالت نماز دے اندر حالت سجدہ دے اندر جو کہ نبی پاک فرمایا جدو مومن سجدہ کرتا ہے سب تو زیادہ اللہ دے قریب ہوندا ہے سب تو زیادہ اللہ دے قریب ہوندہ ہے تو بندہ سجدے دی حالت دے اندر ہوندہ ہے حضرت امام حسین فرماتے ہیں میں چاہنا ہاں میں سجدے دی حالت دے اندر ہوں اسی امن دے اندر نماز نہیں پڑھ دے اسی سکھان دے اندر نماز نہیں پڑھ دے مال و دولت دی فراوانی آؤ کار رونکاں لگیاں نے نماز تے نہیں ٹوک دی مؤذن کہتا حی علی الصلاۃ حی علی الفلاح یہ بھی ہستی ہے جدے جدید گردن تے تلواراں تے نیزے تے خنجر کھڑے نے
کہندا پہلے نماز پڑھاں گا. اے میرے پیغمبر دی تربیت سے ایویں تیری نبی پاک دم کریا کردے سن. اعوذکما بکلمات اللہ التامات من کل شیطان وعامۃ ومن کل عین لامۃ. میرے نبی جدو حسن پاک حسین پاک آندے نبی پاک انہاں نوں دم کردے دم کردے سن. اعوذکما بکلمات اللہ, اللہ میں حسن پاک نو حسین پاک نو تیری پناہ دے اندر دینا من کل شیطان ہر قسم دے شیطان دے شر کرو ومن کل حامت ومن کل عین لامت ہر نظر بد کو اللہ ہر بری شر کرو میں تیری پناہ دے اندر دیندا پیا. ادا مانا کی بندا ہے اللہ میرے حسن دیاں حفاظتاں فرما, اللہ میرے حسین دیاں حفاظتاں فرما دے. میرے پیغمبر نے دم کیتا خدا پاک دی قسم اہل بیت کو علم سکھو ذرا اسی تے نماز دے اندر بھی ہو دعا پڑھنے آؤ. نبی پاک دے ناز سے حضرت حسن دی عمر صرف 7 سال دی ہے. نبی پاک فرماتے نے میرا بیٹا میں تینوں دعا یاد کرنا اپنے وطر دے اندر پڑھیا کر. حسن پاک نو میرے نبی نے دعا سکھائی اللہم اہدنی فی من ہدیت وعافنی فی من عافیت وتولنی فی من تولیت وبارک لی فیما آتیت وقنی شر ما قضیت فإنک تقضی ولا یقضی علیک انہ لا یذل من والیت ولا یعز من عادیت تبارک ربنا وتعالیت. نبی پاک نے دعا کنوں سکھائی ہے؟ سارے بولو. حضرت حسن پاک کو 7 سال دی عمر کیوں جی اسی کیڑی دعا پڑھنے بولے یہی پڑھنے نا. ساڈا وطرے جدو دعا کرنے وطرے تے اسی اللہم اہدنی فی من وعافنی فی من وتولنی فی من تولیت وبارک لی فی ما آتیت. اگر دے جملیاں تے غور کرو خدا دی قسم کمال اور وظیفہ کرنے دی لوڑ ہی کوئی نہیں. اللہم بارک لی فی ما آتیت, اللہ جو تمہیں دیتا ہے دے برکت پا. وقنی شر ما قضیت, اللہ ہر طرح دی جڑی شارے اللہ تیری بری تقدیریں میں نو بچا لے. فَإِنَّكَ تَقْضِي وَلَا يُقْضَى عَلَيْكَ, اللہ تو تیرے فیصلے غالب ہوندے نے تیرے تے کسی دا فیصلہ چلدا. اِنَّهُ لَا يَذِلُّ مَن وَالَيْتَ, اللہ جنہوں تو ہدایت دے میں کوئی گمراہ کر سکتا. وَلَا يَعِزُّ مَنْ عَادَيْتَ, اللہ جنہوں تو عزت دے میں کوئی خراب کر سکتا. تبارک ربنا وتعالیت, اللہ تو بابرکت ہے, اللہ تو بلند ہے. ایک کنی قیمتی دعا ہے اللہم اہدنی فی من ہدیت, اللہ میں نو ہدایت تو دے جویں تو لوکاں نو ہدایت دتی ہے میرے اللہ. اللہ سانو یہ دعا اسی تے دعا بھی وہ پڑھنے ہیں جڑی حسن پاک نے نبی پاک نے سکھائی. اللہ سچی محبت نصیب فرما. آمین. اچھی آمین کہہ. آمین. ٹائم کافی ہو گیا پھر آمین کہہ. آمین. حضرت امام حسین رضی اللہ تعالیٰ 10 محرم الحرام عصر دی نماز دا وقت ہے. اپنے اللہ دے حضور جامی شہادت پیش کر گئے. میرے پیغمبر دا گھرانہ, میرے پیغمبر دے گھر والے, نبی پاک دے علیہ السلام دے گھر والے 72 دن قربانیاں دیکھ کے سرخرو ہو گئے نے. حضرات آؤ توجہ کرنا ذرا. اللہ فرماتے ہیں وَلَا تَقُولُوا لِمَن يُقْتَلُ فِي سَبِيلِ اللَّهِ أَمْوَاتٌ بَلْ أَحْيَاءٌ ولیکن لا تشعرون. اللہ فرماتے ہیں جڑے میرے رستے دے اندر شہید ہو جان انہاں نوں مردہ نہیں کہنا بل احیاء, بلکہ وہ زندہ نے. دوسری جگہ تے قرآن پاک نے اللہ فرمایا عند ربہم یرزقون, جڑے شہید ہو جاندے نے انہاں نوں اللہ رزق بھی دیندا ہے. ایک حدیث پاک وچ آوندا ہے اللہ ناں دی روحاں سبز پرندیاں دے اندر پا دیندا ہے. جنت دیاں بہاراں لیندے نے, جنت دے میوے چکھدے نے, شہید نوں سکون ملدا ہے. اینڈ دا ترجمہ کراؤ سبز جانوران دی صورت تے بن کر سیر کریں دے. سبز جانوران دی صورت بن کر سیر کریں دے. رات
छाती तले अरश दे साए विच कंडी ना रहंदे ते अल्लाह कहे शहीदां ताई हदीस पाक दा तर्जमा करदा पिया रब कहे शहीदां ताई कुछ होर भी चाहो मंगो सजदे पै कर अर्ज करेंदे रब रहीम करीमा कन्नी सुनिया ना अखी डिठियां अल्लाह दित्तियां ने तू नहीं मां अल्लाह बहारा मिल गया रौनक मिल गया ने इधर बंदा जान देंदा है उधर अल्लाह जन्नत दा माल दे देंदा है शहादत एजाज है शहादत मनसब है शहादत ओदा है काबा दे रब दी कसम है क़यामत वाला दिन होएगा अल्लाह शहीदां नु कहेगा आ मेरी जन्नत पई है जो दिल चाहता है हासिल कर लो ते शहीद कहेगा अल्लाह तेरी जन्नत दे अंदर मजा नहीं जड़ा शहादत दी मौत दे अंदर आया है इंज समझो जरा जदों करबला दे अंदर हुसैन दी गर्दन ते खंजर चलिया तलवार चली है जेड़ा मजा शहादत दे अंदर है रब दी जन्नत विच भी नहीं लभदा एजान अल्लाह शुहदा नु देंदा है हजरात शहादत मनसब है शहादत इज्जत है शहादत मकाम दा सर्टिफिकेट है ते रब दा बल अहयान जेड़ा मेरे रस्ते दे अंदर शहीद होए ओनु मुर्दा नहीं कहना वला किल्ला तशूरून अल्लाह ने दी शाम दी जिंदगी दा तानू नहीं पता कि दी जिंदगी है आओ नबी पाक अलैहि सलाम नाल प्यार करवा लो मैं दाव ते फिक्र देना चाहना मेरा अकीदा मेरा ईमान सुनो जरा मैं ते गली गली होके देंदा फिरना रख दिल विच प्यार अली दे बच्चियां दा बन जाता बेदार अली दे सारे बड़ोदरा कल मुकाई टाइम काफी हो गया बन जाता बेदार अली दे किरदार वेखो एक बाबा वजू करन लगा ते वजू गलत करदा हसन पाक आ गए हुसैन पाक आ गए बाबा जी पूरा खलोया जी अच्छा बेटा कहते बाबा जी असीं दोनों वजू करने ये कहता मेरा वजू ठीक है मैं कहना मेरा ठीक है बाबा जी जरा फैसला करा जे किदा ठीक आज एक किरदार नबी दे घराने दा समझाना बाबे नू है ते ये नहीं कहा बाबा 70 साल हो गया बग्गी तेरी दाढ़ी है तेनू वजू नहीं आंदा हुंदा कौन दा मौलवी तेनू हाले वजू दा तरीका नहीं आंदा सारी उम्र की करदा रहा आज दे मौलवियां नहीं करना ये शहजादे ने आजे नन्हे मुन्ने ने कहा बाबा वजू गलत करदा तरबियत मां फातिमा दी नाना मुहम्मद करीम दी बाबा हैदरे करार है सुभान अल्लाह बाबा जी साडा फैसला करे एक वजू कर लगदा दूजा वजू कर लगदा बाबा एक बार वेख्या दूजी बार तीजी बार दा पुत्रो गल समझ आ है बाबा भी अकलमंद माशाअल्लाह बोलदे ने सुभान आगे साडे बाबे जेड़े ने माशाअल्लाह ये ते 90 साल विच भी डायरेक्ट नहीं होंदे दाढ़ी ਨੂੰ ਇੰਜ ਮਨਾਉਂਦੇ ਨੇ ਨਾ ਉਹ ਬਾਛਾਂ ਵਿੱਚ ਹੁੰਦੀਆਂ ਨੇ ਤੇ ਜ਼ੁਬਾਨ ਕਹਿੰਦੇ ਨੇ ਜਰਾ ਖਿੱਚ ਕੇ ਇੱਥੇ ਵੀ ਇੱਕ ਰੜਕਦਾ ਹੈਗਾ ਵੇਖੇ ਨਾ ਮੌਲਾਨਾ ਸ਼ਰੀਫ ਸਾਹਿਬ ਅੱਲਾਹ ਉਹਦੀ ਕਬਰ ਮੁਨੱਵਰ ਫਰਮਾਏ ਆਮੀਨ ਉਹ ਆਲੇ ਜਾਣੇ 100 ਸਾਲ ਜੀ ਬਾਬਾ ਦਾ ਮੈਂ ਮਰ ਕੇ ਕਬਰੇ ਜਾਵਾਂ ਫਰਿਸ਼ਤੇ ਆਖਣ ਬਾਬਾ ਅਜੇ ਪੱਕੂ ਹੀ ਹੈਗਾ ਹੈ ਇਹ ਹਾਲਤ ਸਾਡੀ ਤੇ ਮੁਹੱਬਤ ਦੇ ਦਾਅਵੇ ਆਲੇ ਬੈਤ ਨਾਲ ਹੁਸੈਨ ਪਾਕ ਨਾਲ ਉਹ ਮੇਰੇ ਹੁਸੈਨ ਦਾ ਦਰਸੇ ਕਰਬਲਾ ਸਬਰ ਹੈ 70 तन कुर्बान करके ते सबर दा दामन नहीं छड्या एवें नहीं हुजूर फरमाया जिदा बचपन जे एक बेटा फौत हो जाए ते बंदा सबर करे अल्लाह फरिश्ता नु आंदा इब्नु लहू बैतन फिल जन्ना जन्नत इस बंदे दी महल बना दियो सम्मू लहू बैतल हम्द इहदे महल दे बाहर लिख के बोर्ड ला दियो बैतल हम्द इन्हें तकलीफ के वक्त अल्लाह ने भुलिया नहीं इन्हें अल्लाह की तारीफ की इन्हें इनाम के अंदर जन्नत का माल दे आज एक किरदार अल्लाह सानू नसीब फरमा आमीन कुची आमीन कह आमीन
سرکار مدینہ جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے نواسیاں دی محبت بری گل تے کل مقام آؤ میرا دل کرتا ہے مل جل کے پڑھیے ذرا رکھ دل وچ پیار علی دے بچیاں دا بن جا تابعدار علی دے اللہ دا محبوب او بندہ بن جاوے جیڑا بھی حبدار علی دے بچیاں دا رب دے پاک کلام گوائیاں دتیاں نے ایسا ہے کردار علی دے بچیاں دا بن جا تابعدار جننے لوگ آئے ہو جننے تشریف لے کے آئے ہو سارے جملے دا سارے خطبے جمعے دا نچوڑ دسن والا اگر کوئی بندہ پوچھتا ہے جناب تاڑے مولانا صاحب نے جمعے دے اندر کی سبق دیتا ہے تانوں سارا سبق بھول جائے آج جملہ ضرور دسنا ہے کہ مولانا عبداللہ صاحب نے کیا ہے بن جا تابعدار علی دے بچیاں دا بن جا تابعدار علی دے بچیاں دا اللہ پاک نے کرانے نوالا بنایا انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا